اختتام مجلس دعائیہ کلمات جناب قبلہ سید الذاکرین سید اقبال حسین شاہ صاحب آپ جاڑا اختتام مجلس اور جنہ مومنین نے نظرانہ دیتا ہے انہوں واسطے خصوصی دعا کرن دے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری. شکریہ. ٹھیک. بسم اللہ الرحمن الرحیم. ناد علی مظہر العجائب تجدہ اون لقا فی النوائب کل ہم وغم سینجلی بعلی بعلی بعلی. الہی مجالس عزا قبول فرما. بانیان اشرا، اہالیان موجیاں والا، ارکان انجمن تمام دی مسائی عظیم قبول فرما. خدایا دام در میں قدم سخنے جس طرح مومنین ذکر پاک حصہ پارن خوشنودی طیبہ طاہرہ عطا فرما. الہی ثواب عظیم ند مرحومین تک پہنچا. میرا مالک میرے وطن دی حفاظت فرما. دشمنان اسلام نو نیست و نابود فرما. سنی شیعہ نو اتفاق عطا فرما. خیرات معرفت آل محمد عطا فرما. کائنات حقیقی وارث شہنشاہ معظم ولی الامر امام دا جلدی ظہور فرما. قبولیت واسطے صلوات بلند اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات. یوم ندعو کل اناس بامامہم صلوات. حاضرین و سامعین، سادات مومنین، اہالیان موجیاں والا، میرے بہت قابل احترام سنی شیعہ صاحبان، دروازہ اہل بیت اتنا بڑا ہے، اتنا جتنا جھک کے آؤ گے اتنا آل محمد کرم کر دیں گے. فرشتے نور تو بنے نے، کھان پین دی حاجت تو مستغنی نے. اس دے باوجود فرشتے بن کے سیدان دے بوئے تے نہیں آئے، اپنی ذات دی نفی کر کے کدی یتیم بن کے، کدی مسکین بن کے، کدی اسیر بن. یہ درس ہے ساڑھے واسطے. کل میں اسے جگہ تے جملہ چھوڑے آئی کہ ذات دی کنیز نائی لیکن لباتا ہی کنیزی پہنچے اپنی ذات دی نفی کر کے. شہزادی روم بادشاہ یشوع دی بیٹی کیسر روم دی پوتی، لیکن میرے بادشاہ دے دروازے تے حالت کنیزی کیوں آئے؟ دنیا نو دسیا نے جتنا جھک کے ہوگے اتنا کرم ہو جائے گا. میں ایک سلسلہ گفتگو دا جڑا رہ کے چل رہے ہیں. 248 ہجری کل میں تے چھوڑے ہیں. میرے عسکری شہنشاہ دے حکم تے بی بی پاک کنیزی لباس ہچ بغداد پہنچے. آج ہی تمہیں شروع کرنا چاہنا 248 ہجری سامرہ میرے بادشاہ علی نقی علیہ السلام دی ذات ایک صلوات اللہم صلی اللہ علیہ. انہاں دے بالکل گھر دے نال انہاں دے محلے چیک بندہ رہ رہے ہیں مومن محب اہل بیت نام بشیر بن سلمان. اس تا بہت خوبصورت تعارف ہے کہ میزبان مصطفیٰ دی نسل چوں حضرت ابو ایوب انصاری
مکے تو ہجرت کر کے مدینے آئے نے، جس دے گھر سٹے کیتا نے میزبان مصطفیٰ جناب ابو ایوب انصاری، اے بشیر بن سلیمان النحاس انصاری، اے ابو ایوب دی نسل چوں۔ ادھے میں سون دی تیاری کر رہے ہیں، رات تقریباً آدھ دے قریب ہے، نیند نہیں آ رہی۔ ادھے میرے دروازے دے دستک ہوئی، ادھے میں اٹھ کے دروازہ کھولے تو میرے 10ویں امام دا غلام ہے جس دا نام کافور ہے۔ سلام، میں کہا جی میرا بھی سلام۔ اس وقت نے بادشاہ بلایا، ادھے میں جلدی دنال اٹھیا، کپڑے بدلے نے، میں اس دنال ٹورے نال ہی میرے امام دا گھر ہے۔ یہ جڑے سامرا دے زوار بیٹھے ہو تو انہوں پتہ ہے ایک زریچ 4 قبران، خوش قسمت لوگ جڑے زیارت کر رہے ہیں، یہ میرے 12ویں دا گھر ہے۔ 3 قبران لینے چنے ایک اتے، پہلی قبر 10ویں امام دی، دوسری قبر 11ویں امام عسکری دی، نال والی قبر میرے 12ویں دی ماں پاک دی، جڑی سراندی قبر ہے حسین پاک حکیمہ خاتون ہے۔ اس بی بی دا بہت اچھا تعارف ہے کہ 9ویں امام دی بیٹی ہے، 10ویں دی ہمشیر ہے، 11ویں دی پھوپھی ہے، 12ویں دی دادی ہے۔ بہت شکریہ، بہت شکریہ جی، اللہ زندگی حضرات، اللہ زندگی حضرات۔ یہ میرے بادشاہ دا اپنا گھر ہے سامرہ۔ ادھے میں کفور نال لے کے امام دے دروازے دے پہنچے، ادھے میں حیران ہویا، رات آپ دیکھو کم اہم ہے، میں نے بیٹھا کچنے نہیں بٹھایا، مہمان خانے چ نہیں بٹھایا۔ ادھے میں سمجھا مہمان خانے، فرمائے نہیں، حکم امام میں گیا۔ ادھے میں اگلے کمرے چ گیا تو میں مخدرات اسمت دی آواز آ رہی، ادھے میں رونگٹے کھڑے ہو گئے، کم بہت ہے میں جڑا امام بلا رہے ہیں۔ ادھے میں دہلیز تے اس بوسہ لے کے اندر قدم رکھے ہے، پردہ موجود ہے، اندر یقیناً مخدرات اسمت میں۔ ادھے میں امام دے قدمہ تے ہتھ رکھے، بشیر بن سلیمان ابو ایوب انصاری دی نسل چو۔ ادھے میں سلام کیتا ہے، فرزند زہرا سلام دا جواب دیتا ہے۔ پہلا جملہ امام فرمیندے نے تو میرے نانے دے میزبان دی نسل چوں ہے، تواڈی نسل چ کوئی ساڈا دشمن نہیں، تواڈا سلسلہ جتنا آ رہا ہے تسی محب اہل بیت ہو۔ ادھی راتی بلان دا مقصد ہے کہ میرے دل میں تین او اعزاز اور منصب عطا کرا جیڑا تیری نسل چوں نہ کسے پہلے نصیب ہے نہ کو نصیب ہونا۔ بہت شکریہ جی، جان بوجھ کے میں پڑھ رہے ہیں، داد پوری ہوگی میری جی، کوئی معلومات میں اپنے قائم دے بارے دے جاؤں گا، میری ڈیوٹی ہو جائے گی۔ ادھے جی میں کہے جی توڑا کرم ہے، توڑی عطا ہے، اوقات نہیں میری، فرمیندے نہیں، میں کچھ امانت تیرے حوالے کرنا چاہنا جی۔ حکم فرزند زہر۔ آدھے نے میرے بیٹھیاں خط لکھے نے رومن لینگویج، رومن زبان خط لکھ کے مور ثبت کیتی نے، بند کر کے ایک نال زرد رنگ دے کپڑے دی تھیلی پئی، یہ دوویں چیزیں فرمیندے نے لائے۔ مولا حکم فرمیندے نے آج رات پچھلے پارے چ نکل جائیں گا، تو محمل پردہ اچھا تیاری کر کے تو بغداد دریا دے کنارے تے پہنچے گا، جس لئے تم پہنچے گا سورج نکل آیا ہوئے گا۔ تقریباً 80 کلومیٹر سفر ہے۔ فرزند زہرا سمجھا رہے ہیں، فرمیندے تو جائیں گا، کشتیاں لگ رہی ہوں گی، بندے اتر رہے ہوں گے، عمراء سفراء خریدار بن کے غلامان دی کنیزان دی خرید و فروخت جاری ہوئے گی، تو اس راشی چو ٹرتا جائیں گا۔ آخر تے چھوٹے چھوٹے خیمے ہوں گے، ان خیمے دے سنٹر ایک سبز خیمہ ہوئے گا، اس خیمے دے بارے ایک بندہ تیرے انتظار ہے، آئے میں صدقے جی، میں صدقے یا لے، میں لفظاں دا ضامن بن کے بات کر رہے ہیں، میں ممبر تے جو امانت پہنچا رہے ہیں منو ان کتاب دی پہنچا رہے ہیں، کوئی حاشی آ رہی ہے۔ فرمیندے تھے عمر ابن یزید نام دا النحاس ایک بندہ ہوئے گا، ایک خط اس نے دینا ہے،
اس نو کہنا خود نہ کھولے، جڑی پردے چ انتظار چ اس نو دے آئے۔ فقراء صاحبان عقیدہ لکھے ہے کہ عمر ابن یزید عام بندہ نہیں، اے یا جناب خضر نے یا کو روح القدس فرشتہ ہے جڑا بشریت شکل وچ موجود، ورنہ اتنی اہم ڈیوٹی کسی بشر دیواسی نہیں۔ بہت مہربانی۔ فرمیندے نے خط اس نو دیں، وہ خط ساڑی امانت تک پہنچائے گا۔ اے جڑی زرد کس ہے، پیلے رنگ دی تھیلی، اس وچ 220 دینار نے، ایک دینار 1 تولے سونے دے برابر ہے۔ فرمیندے نے 220 دینار اس نو دیں، آکھیں اے تیرا اتھو لے کے ایتھو تک سفر دا حق زحمت ہے۔ آئے 220 تولہ سونا، اے تیرا حق زحمت ہے۔ پھر انتظار کری، جو آکھے وہ عمل کری۔ مشیرت میں حکم امام دے تحت رات سفر کیتا ہے، بالکل جس لئے میں پہنچے ہاں سورج طلوع کر چکے، تقریباً 9-10 بجے دا ٹائم۔ ادھے کشتیاں کنارے لگ رہی ہیں، عمراء سفراء دے نمائندے موجود نے۔ ادھے میں بحکم امام نے کراس کردہ آخر تے پہنچے ہاں، چاند خیمے نے، سنٹری خیمے، ایک بندہ بار پارے دار کھلوتے، سلام، اسے کہ میرا بھی سلام۔ اسے کیا دین آلے خط دیتے ہیں، تو نہ کھے خیمے پہنچاؤ۔ ادھے میں خیمے کو لے رکیاں تو کسی مستور دے رون دی آواز آ رہی ہے۔ ادھے میں آواز سن رہے ہیں، ادھے خط لے کے اندر گئے نے، تو اس بی بی مخدرہ فرمائے دیں جیڑا بھی خریدار آوے خبردار کوئی میرے خیمے دے پردے دے قریب ہی نہ ہوئے، میں کسی اور دی امانت آیا۔ تے رو کے فرما رہے ہیں ضرور آنگے صادقین ہی چنے، کیوں نہیں آئے؟ ادھر روندے روندو نہ گل کی تھی تے عمر ابن یزید اسے کہے روو نہیں، اے خاتے رومن اچ انہ دی مدر لینگویج اچ، چونکہ روم دی شہزادی ہے، رومن اچ خط پڑھ کے اور زیادہ آنسو نکل گئے۔ فرمیندے نے جس بندے تین خط دیتا میں نے اس دے حوالے کر دے، اسے 220 دینار دی اگڑی میں انہوں دیتی ہے، خیمے دے قریب میں مزین محمل جدے تے پردے موجود میں وہ بٹھائے ہیں، مخدرہ اسمت جڑی 2 برکیں چ ملبوس ہے، ملابستن حریرین سقفین، عربی والا جملہ لکھ دے کہ 2 پردیں چ ملبوس بی بی، 2 برکیں چ ملبوس بی بی، محمل چ بیٹھے نے، میں مہار لے کے ٹر پہ ہوں۔ ادن میں سفر کر کے جس سے لے سامرے پہنچے ہوں، صبح دی اذان دا وقت آئی، سنسان گلیاں نے بشیر بن سلمان مہار پکڑ کے ادھے میں اگے جا رہے ہیں، اگے وقت دے 2 امام کھلوتے، ادھے میں گلی دا موڑ ملے تے نکی مولا خود ٹرے، فرمیندے نے میرا دل تھوڑا راستہ میں مہار پکڑا، ساڑھے قائم دی ماں آ گئی، آئے میں صدقے ہو گئی۔ مخدرات اسمت خانوادہ اہل مہدیاں بزرگ مستورات حویلی اسمت استقبال ہویا، 248 ہجری تو 254 ہجری تک 6 سال شہزادی رومان دی تربیت کیتی گئی، تربیت کرن والے حکیمہ خاتون نے جیڑی 4 امامت رشتہ دار خاندان دی بزرگ خاتون، یعنی تربیت دیتی جا رہی ہے، قائم دی ماں بنے گی۔ 255 ہجری آئی دا بیان تمام کرنے لگنا چاہیے، 255 ہجری بی بی پاک حکیمہ خاتون آتے نے میرا آن جانے، 254 ہجری چ بی بی پاک دا رسم نکاح ادا کیتا گیا، 6 سال دی تربیت دے بعد رسم نکاح میں اس واسطے آکھے اصل نکاح آمینہ دلال پڑھا چکے ہیں، آئے بہت مہربانی، بہت مہربانی، او جڑا خواب شکریہ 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 یا اللہ
اللہ توڑیاں زندگیاں دراز فرماوے نہ بچیاں دی زندگیاں ہون بانیاں نے اشرانوں قائم دی ماں نہ تے کرم فرماوے شبیر دی ماں توڑے نگری تے کرم رکھے رسم نکاح 254 ہجری چدا کیتا گیا رخصتی ہو گئی بی بی پاک فرماندے نے پھر حکیمہ خاتون ایک ماں دی بیٹی نے ایک امام دی بیٹی نے ایک دی ہمشیرہ نے ایک دی پھپھی نے ایک دی دادی نے 4 امامہ دی رشتہ دار سین پاک حکیمہ خاتون بی پاک فرماندے رخصتی دے بعد ہر روز میرا آن جان ہے انتظاری چانکیڑے ویلے امر الہی دا ظہور قریب آوے ادن 255 ہجری 14 شعبان جمعرات دا دن ادن میں دیگر دے ٹائم پہنچیاں میں اپنی عسکری دی زیارت کر رہا ہوں زیارت کر کے میں اٹھن لگ گئیاں تقریباً گھنٹہ آدھ گھنٹہ اجے مغرب وچ باقی تے عسکری فرمیندے نے پھپھی آ گئے ہوتا اجے جانا نہیں کیوں عسکری جی افطاری ساڑھے گھر آج شب جمعہ بھی ساڑھے گھر رہنا بی بی ادن خیر ہے فرمیندے نے ہاں پھپھی تو اندسیا نہیں آج اللہ دے امر دے ظہور دا وقت ہے آئے میں صدقی ہوں آج رات میری پاک دا وارث آ رہے ہیں میں پھر آکھ رہا ہوں ڈیٹیل بکس دی میرے کول موجود ہے اے ہور نے اسی ہو رہا خبردار اپنے آپ تے قیاس نہ کری اسی خلق دی مخلوقاں اے امر دی مخلوقاں خلق دی مخلوقہ دے نجدے جمن تو پہلے اسارے ولادت ہون حمل ہوئے 9 مہینے پہلے خبر ہون ڈاکٹر دس دے لیبارٹی دس دے میں ممبر تے کھلو کے قائم نو گواہ رکھ کے سر تے قرآن رکھ دینا جدن امر آلے ہم دینے خاندان دور دی گالے سکی مانو بھی خبر نہیں آئے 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 سکی مانو بھی خبر نہیں بہت شکریہ مل کے سارے اچھا بولو حیدریہ جی میرے کو ریفرنس موجود ہے یاد سکی مانو میں خبر میں ایک دلیل دے دینا بیت المقدس بطول مریم بیٹھے نے جبریل آیا بی بی باہر نکلو اللہ پیدا تو اسی بچے دی ماں بڑھنا لے فرمایا خبردار نہ آج تک من کسے بندے بشر ہاتھ لایا نہ سارے ولادت نے ماں میں کتھوں بڑھنے ہو سکھا جی اللہ پہ آدھا ہے جڑا بچہ دے رہا نا وہ عالم خلق دا نہیں عالم امر دا میں کون نہ کھڑے اس پا یکون ہو جا میں رونگٹے کھڑے ہو رہے ہیں میرا وطن میرا بزرگ میرے علاقے والے میں کی میں تور صاحب جملہ کھاں اے جڑا بیت المقدس دے باہر مریم دی جھولی چ عیسیٰ ابن مریم آ رہا ہے اے امر ہے تے جدی میں گل کر رہے ہیں او امر نہیں صاحب امر ہے اگر امر دی یہ حالت ہے تو صاحب امر دی کی حالت ہوئی یاد بہت شکریہ جی حکیمہ خاتون فرمیدہ عسکری اتنی بڑی خبر چھپائی رکھی ہے میں تے روز آن جانے میں نے دسی ہی نہیں بیٹا یہ میری کیڑی نونو اللہ اعزاز دے رہے ہیں مسکرا کہہ دینے شہزادی روما ملکۃ الروم جس دا نام پھر سیدہ تھے آکے بی بی پاک نرجس خاتون صلوات اللہ علیہا سلام اللہ علیہا بی بی پاک دی عزت کروڑا سلام اے پھر نام سیدہ رکھے پہلا نام ملکۃ الروم ہے بی بی عدن میں اس سے ویلے جلدی حجرت گئیاں جتے شہزادی روم مسلط بیٹھے غور نال بیک اچھا ساڑیاں بزرگ ماما دے بیکھنے دا ایک اپنے انداز ہوندہ ہے خاندان دی بزرگ ترین مستور میں عدن میں غور نال اپنی نون بیکھے باہر آکے عدن عسکری اتھے تے آساری کوئی نہیں مہربان اتھے مسلط بیٹھی مسکرا کے عدن آمن آلا اتھو نہیں آ رہا عرشان تو آئے ادھیاں نشانیاں اتھے ہونگیاں اتھے نہیں ہونگی بی بی پاک دن پھر میں اتھے ہی افطاری سے کٹھی کی تھی نماز مغرب مختصر افطاری دے بعد مغربین پڑھی مغربین پڑھ کے پھر کھانا تناول کیتا ہے کھانا تناول تھوڑی جی سیٹنگ ہوئی اپنے خاندان دی بیٹھ کے پھر اس دے بعد میں نے خود فرمان دینے اٹھو عبادت شروع کریے ادھنے سے ایک حجرے چ 2 مسلے وچ آیا بالکل پردہ ہی نہیں
تسبیح جا رہی ہے، قرآن خانی جا رہی ہے، عدیہ پڑھی جا رہی ہیں، رات تو ڈھلی ہے. میں پوچھے بیٹا تسی ٹھیک ہو؟ فرمایا میں بالکل ٹھیک ہوں. کوئی تبدیلی تو نہیں محسوس کر رہے؟ فرمایا نہیں میں بالکل ٹھیک. نماز شب دا وقت ہویا ہے، ادن 8 رکعتاں پڑھ کے میں پھر پوچھے بیٹا تسی ٹھیک ہو نا؟ ہاں میں بالکل ٹھیک ہوں. ادن نماز شفع پڑھی ہے 10 رکعتاں. میں پھر پوچھے بالکل ٹھیک. نماز وتر 11ویں رکعت جد لمبی دعا مانگ دو، جد 40 مومنہ دے نال لیندے ہو. نماز شب نماز آخری رکعت پڑھ کے پھر بیٹھے ہیں. میں پھر پوچھے، فرمایا بار بار کیوں پوچھ دے ہو؟ فرمایا ویسے ہی پوچھے. آثار ہی نہیں، میرا قتل معاف ہے تیری نگری چ اگر میں کتاب تو باہر آتا. آخری حصہ رات ہے، نماز فجر دا ٹائم ہو چکا ہے. پھپیا دن میں پریشان ہاں، ہکھن والا بھی عسکری ہے، ادھر آثاری کو نہیں. آدن میں ذہنی پی سوچنی ہاں تے دوسرے حجرے چوائے لا تو شکی فی امر اللہ. پھپی اللہ دے امر اچ شک نہیں کری دا. آئے میں صدقے ہو، میں صدقے ہو، میں صدقے ہو. اللہ توڑے حد سلامت رکھے. یار اللہ سے نہیں ادرات ادھر نماز شروع کی تھی. یہ میں باہر نکلی میں جا کے پوچھا عسکری کھولو عسکری اللہ دا ارادہ ملتوی تے نہیں ہو گیا، بدا تے نہیں واقع ہو گیا. ادھر میں باہر نکلی تے عسکری سجدے چلے دوسرے حجرے چلے. ادھر میں لمحہ کھلو گیا سجدہ مکان تے میں پھر پوچھا. ادھر تھوڑی دیر دے بعد سر چاہنے تے میں کہا عسکری بیٹا توڑے کول تے شک کوئی نہیں، لیکن ارادہ خود توحید بدا تے نہیں واقع ہو گیا، ملتوی تے نہیں. اے سجا ہتھ متھے تے مار. اوہ دادی اے تے وقت ظہور قائم ہے جڑا تسی باہر نکل آئے ہو. اوئے ہائے ہائے اے تے وقت آئی. جاؤ میری پگ دا وارث آ چکے ہے. بی بی پاک دن میں پھر تیز دوڑ کے گئیاں تے سبز کپڑے چ ملبوس. کوئی حجت کوئی معصوم دنیا تے بغیر لباس تے نہیں آئی جی، ملبوس آئے. آئے آئے اسی بغیر لباس دے آمنے ہیں، ملبوس آئے نے. سبز رنگ لکھا گیا سبز کپڑے چ ملبوس شہزادہ. فرمایا بسم اللہ پڑھ کے میں چاہ لیں. فرمایا بیٹا یہ کس طرح ظہور ہویا ہے؟ ہن اتھے قائم دا ظہور قائم دی ماں دی زبانی پچھن والی 4 امامہ دی رشتہ دار ہے. بیٹا کس طرح؟ فرمایا پپی جلے تسی باہر گئے ہو نا تے میرے کمرے چ ایک نور دی چادر آئی جڑی اس پورے کمرے نو گھیراؤ کر لیا. اس چادر نور دی چادر سکون اتنا ہی میں نے اونگ آئی، نیند نہیں، انجی میں ایک جھٹکا جلے اونگ آئی ہے. ادھر اس کیفیت چو میں اس لئے بیدار ہوئی ہوں. میں نے محسوس ہوا ہے کوئی تسبیح پڑھ رہے سبحان ربی اللہ اللہ. میں بادشاہ دے گھر کھلوتا ہوں. میرا وارث میری اتھی زندگی مکائی اگر میں تاریخ تو باہر آتا. ماں قائم دی فرما رہے نے میں نے بچے دی آواز آئی ہے. میں این ویکھے تے میرے مسلح دے سجے پاسے سجے ران دے نال ایو بچہ آزائے سجدہ سجدے چ رکھ کے سجی انگل بلند کر کے پیدا سبحان ربی اللہ و بحمدہ. میں چاہ کے جھولی چ رکھ لے. پھر خدا واسطے انہوں نے اپنے دیا قیاس نہ کرو. یہ ہور نے اسی ہو رہا. کل آکھے میں کتاب لے کے آواں جیڑا ماں دی جھولی چ پہلا کلمہ پڑھے ہے اس کلمے چ علی دی ولایت ہائی. اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ واشہد ان ابی علی ولی اللہ. 12واں فرمیندے میں گواہی دینا میرا بابا علی کائنات دا سلطان ہے. اگر دنیا اس خاندان نو سمجھ دی تلی دیاں دہیاں بازاراں چ نہ رہنا.
تھوڑا تھوڑا سفر کر رہا میں، جتنا حصہ ہے میں جناب تک پہنچاں گا، چونکہ دن ساڑھے رومن دینے۔ پھر پنگوڑے چ رکھیا گیا، ماں ڈوریاں ہلا رہی ہے، وے کے سوچ رہی ہوگی ای ہوئی ہے جس بطول دے زخمی پاسے دا بدلہ لینا ہے۔ میرا دلے میں سیدان دے ایک پینگے آلے دا حکمین کران گا، دعا منگو شاءاللہ ماں دا گودی اللہ نہ مر جائے، جس ماں دا جھولی اللہ مر جائے، ادھی زندگی مشکل ہے۔ آلیہ روایت کر دینے شام دا زندان آئی، ادھی راتی امراؤل کیس دی دھی اٹھ باندھی آئی، زندان شام دی مٹی تے کدی رباب سجے ہاتھ مار دی آئی۔ دیکھ میں پوچھے پر جائی کے پہ لب دے ہو، فرمے دینے اصغر دے دودھ پین لٹا ایو ٹائم میرے اصغر دے جاگڑ دے۔ حسین بادشاہ دی فوج دے سب تو مضبوط ہتھیار دا نام علی اصغر۔ تسی جان دیو واقع کربلا تو پہلے جتنیاں جنگوں ہوئی ہیں ادھے تو ہاشمی فرنٹ لین دینے، باقی یاروں انسار پیچھے نہیں، لیکن کربلا دے میدانی فرزند زہرہ نقشہ بدل دیتا۔ کربلا جنگ شروع ہوئی ہے، اصحاب پہلے، جون پہلے، حبیب پہلے، اور پہلے، عباس حالے نہیں، اکبر تسی نہیں۔ پوچھیا گیا چھویں امام تو کیوں توڑے دادے نہیں کیتے ہیں؟ باقی تے ساریاں جنگاں ہاشمی اگے ہوں دیں، کربلا ہاشمی پیچھے کیوں نہیں؟ میرے چھویں امام فرمائے اس واسطے کہ کربلا تو پہلے جتنیاں جنگاں ہوئیاں نے مرنا اوکھ ہے، زندہ رہنا سوکھ ہے۔ واحد جنگ کربلا دیئے جتھے زندہ رہنا اوکھ آئی، مرنا سوکھ آئی، میں سمجھایا نہیں۔ 18 جیٹھ 3 دن دی گرمی بھوکتے تس، جیڑا لمحہ آ رہا اوکھ آ رہا، اس واسطے جیڑا اوکھا کام آئی وہ بنو ہاشم تو کروایا۔ اور پیاستن زیادہ ہے، تو جا چلا جا، جون پہلے تو چلا جا شہید ہو، حوض کوثر تے پانی پی، بریر تو چلا جا، زہیر تو چلا جا، حبیب تو چلا جا، اکبر حال تیری واری نہیں بیٹا، اسی بنو ہاشم، عباس حال قاسم بیٹا نہیں۔ یعنی اتھے زندہ رہنا اوکھ ہے، مرنا سوکھ ہے، اس واسطے بنو ہاشم نو پیچھے رکھیا نے۔ اسے مومن رو کے فرمایا فرزند زہرہ پھر اس بات دی سمجھ نہیں ہے، چلو جس لئے ہاشمیہ دیواری آئی ہے، علی اصغر سب تو چھوٹے ہے، او دے واسطے تو مشکل ہے، پہلا ہاشمی شہید علی اصغر نو کرانا چاہیے دائی، جیڑا سب تو چھوٹے ہو سب تو آخر تے کیوں؟ جوان برداشت کر لیں دینے، 6 مہینے دا بچہ کیوں پیاس برداشت کرتا ہے؟ سیکنڈ لاسٹ قربانی حسین بادشاہ دی شہادت تو پہلے سیکنڈ لاسٹ شہزادہ علی اصغر نے، باقی سارے بنو ہاشم شہید ہو چکے ہیں، آخر تے علی اصغر فرزند زہرہ ایسا کیوں آیا؟ اس لئے 6 امام رو کے فرمے دینے میرے دادے حسین دا مضبوط ہتھیار علی اصغر آئی، ہر بہادر اپنا مضبوط ہتھیار آخر تے رکھ دے، اے تے وہ شہید ہے جس ساڑے دادے حسین دی جنگ نو سیاسی نہیں بنن دیتا، ورنہ کتے دے بچے اعلان کر دے آن حملہ کیتا اقتدار کھونا چاہتا ہے، ساڑھے کلو حکومت رہنا ہے، فوجہ لے کے آیا ہے، اسی جنگ کر کے پھر مار لے، اسی جت گیا۔ بھین بھرا دی جوڑی سین پاک دی رباب دی جوڑی نے دنیا نو دسے کربلا تو شام تک جنگ نہیں ہوئی، ظلم ہویا۔ بہن رسیاں پا کے بھرا نو کے سیلان تے چڑھ کے، اگر یہ بہن بھرا دی جوڑی نو دی مسلمان نے اس نو سیاسی جنگ بنا دینا، بلکہ جس لئے بطول زادیاں نو لے جاندے ہیں مسیطیں چلان کر دیں، نکلو باقی دیاں بہنہ آ گئی ہیں، وٹے مارو، بالا بک شہر آیا ہے، عیسائیاں دا شہر ہے، مسلمان کھلوا کے نا کافلہ سپاہی ٹور کے انہوں نے کہا مہربانی کرو، عورتوں کو چھتن چڑھو، مردانہ کو باہر نکلن، وٹے مارو ساڑے باغی نے پیسے لے لو، قوم تیار ہوگی، گرجے چو پادری نکلے، اسا کہا رکو مریم دا واسطہ جائے، پہلے میں نے پاک کرن دیو، مارن آلے کون نے مرین آلے، انہاں کیا کر لے پاک، مارن آلے مسلمان مرین آلے، اور اسا کیا نا مارن آلے شامی نے، تینہ دی پیو دادیوں عادت ہے، جدن بھی ماریا نے کسی شریف نو ماریا، انہاں شامیاں دی ہسٹری ہے، یہ جدن بھی مار دیں کسی شریف نو مار دیں، قوم رک گئی، پادری باہر نکلے، سپاہی نہ دے کتے ہی فوج، اسا کیا ہوتے مارے گئے انہوں نے سر لے آئے ہیں، اسی بادشاہ نو بھی خان گے، سر بھی خواہ 13 سال اندہ،
18 सालां दा 22 सालां दा 80 सालां दा ऐसे साढ़े बंदे मारे ने ऐसे भी जंग की है पादरी वेदा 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 मेरे वतन आ लिया उस सांग तले आया जेड़ी सांग वड्डी आई सर छोड़ ओ मैं सदके हो पवा ईसाई है गैर मुस्लिम है अली असगर दी सांग तले आके खलो नहीं सके झण पे रे बकवास करना है तू कोई जंग नहीं हुई अदा जंग हुई हो सख्या अगर जंग हुई है तो ऐ बच्चा भी फौजी है ये तो जी मां नू मान नहीं सद सकता ये तो ये टुर नहीं सकता ये मैदान किवें गया तू झूठ बोलना है बकवास करना है ये जंग नहीं जुल्म है फौजियां घर जाके या मां दी झोली च मारे है या बहन दे हाथों तो मारे है इसनू आया गया कुछ नहीं पादरी झण पे सांग नू हथ पा के दे ऐ खुदा बंदे यसू मसीह अज हाजिर है तो दसना कौन है इस दे बकवास करना ही काश अज बच्चे का कोई वारस होंदा ओ दसदा इदा जुर्म केड़ा है आए ते रोवन होना ऐसा क्या कोई वारस होंदा 4 साल दी हुसैन दी धी आदे दिया अम्मा आखो ते हुण मैं बोला अम्मा अगे तुहाडे भिरा दा पुछदे आन हुण मेरे मरहबा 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 हुण मेरे दी वारी है अम्मा तुसी अपने भाई दे बारे बोले हो हुण मैनू मौका दिओ मेरी सैना दी बचा बटा मते नाने दा दीन बचदा होवे 4 सालां दी शब्बीर दी मुबल्लगा बेटी हाथ बन्ने ने वाल खुले ने सांग अली असगर दी तले बैठे पादरी ए कंड वाले पासे आ खलोते ने मासूमा फरमाए बंदे खुदा अजनबी जेड़ी गल पूछनी है मेरे को पूछ ले लेकिन एक शर्त है थले मुंह रखी उतना ना वेखी मेरे वाल खुले उस ले चीख मार कर हुण पक होया जंग नहीं जुल्म है मेरा लाज इन्हां दी 4 सालां दी एडी पर्देदार है कुरलाओ यार अली दियां दियां दे दुखां नूं कुरलाओ उन्हां दियां वड्डियां केडियां पर्देदार होणगियां उत्थे फिर बैठे कुछ लिखदे ने अखां गी हथ रख ले भला हो फरमाया मासूमा तुसी पर्देदार हो मैं गैर महरम हाँ ज्यादा गल्लां नहीं मैं करनियां मैं पूछना है कौन है इहदा जुर्म की है ये तुहाडा लगदा की है इसनू मारिया क्यों ने मासूमा जी गल की है मोजी अल्लाह तेरी हाय निकल जाएगी ठड्डा साहब हर क्या दी वीरां विचों छोटे ही बहना चो मैं छोटी ओ मेरे हिस्से दे मैं ओदे हिस्से दिया कसम चवाल है मैं रज के ये चाया भी कोई नहीं मैं ते रज के खिलाया भी कोई नहीं जुर्म ही इतना ही दा मुहर्रम आई 18 जेठ आई करबला दी तपती रेत आई 1.25 गज नेज़े ते सूरज आई इस मेरे वीर 9 लाख मुसलमाना तू एक घुट पानी दा मंगे पानी पानी मंगना दा जुर्म है और वैसे पानी मंगे अते तुसी कौन हो कित्थों दे रहने वाले हो और मैं मदीनतुर रसूल थोड़े बाबे का की नाम है पर मैं हुसैन इब्ने अली कंबला पे मैं कदी ना को बोलता माफ करना एक आखिरी जुमला दस दो मदीने दे रहने वाले बाबे का नाम हुसैन है हुसैन दी अम्मा का के नाम आई इत्थे बच्ची रो क्या दी ना भूल जेड़ी मुबाहला च गई आई मरहबा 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 भाई मरहबा भाई क्या बात है तेरे ते करम है ओ बहन भेरा दा तेरे ते शब्बीर दी मां राजी ओ मोजी आले आले पर मैं तो हिस्साई है जेड़ी मुबाहला च गई आई उससे ज़हरा दी मैं पोतरियां पग ला के सड़ छोड़ी सलीब त्रोड़ के सड़ छोड़ी पैरों जुत्ती लै गई भजन लग पिया अखा बंद ने ओ मरियम दा वास्ता जे ओ त्वनीसा दा वास्ता जे छता तो लाया घर टुर जाओ ओ बुए बंद कर लो बागी नहीं मुबाहले आली ज़हरा ओदियां 3 धियां रस्सियां पा के आफरीन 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 ये वाहिद शहीद जेड़ा बाबुल हवाइजा जो सब तो छोटा होके सब तो बड़ा बाबुल हवाइज 7वीं वार दा मुहर्रम डीगरे ले सदायस मैं गरीब हो गया
حل من ناصر ینصرنا، کوئی ہے جڑا میں غریب دی مدد کر لے؟ حل من ذہب یذبو عن حرم رسول اللہ، کوئی ہے رسول دیاں دہیاں نو عزت نال مدینے پہنچا؟ جلے 7ویں واری آکھس میں غریب ہاں، خیمے چ کوہرام ہویا، پتران دی موت بھل گئی، تلیاں ٹیک کے زخمی حسین اٹھے، رومن دی آوازاں میرے خیمے چ کیوں نے؟ جلدی دے نال نہ ٹر سکدا، اوکھا ٹر کے آیا، عالیہ بہن دا ہاتھ پکڑ کے دے میری زندگی چ کیوں رونیاں ہوں؟ رو کے دی اسی آپ نہیں رونیاں، سن اصغر رو آیا، کیویں ہاتھ پکڑ کے اتھے آئیاں نے جتھے ایک پنگھوڑے چ پہ آئی، چادر کپڑا ہٹا کے دیئے جس لئے تسی 7ویں واری آکھے نا میں غریب ہاں، اچھل کے گرے ہیں پنگھوڑے چ باہر، نائی ٹر سکدا کونیاں دے باہر ٹرے ہیں۔ او خیمے دی کنات نال سارو چاچا کیا دائے بابا پتران دے ہوں دیاں غریب نہیں صدا، غریب نہ صداؤ میرا کائنات دا امیر بابا، بابا کو چھوٹا ہاں تے میں بھی علی نا، اس دی اس ادا سان روایا ہے، شبیر پتروں چاہے ہے، علماء لکھے جس لئے حسین آخری ویلے پتروں ملن آیا ہے، حالت تلزو آئی، مچھلی دیاں 3 حالتاں، پانی چو بار پکڑ کے رکھو تڑپ دی اچھل دی کدی اس پاسے، جس سے لئے زیادہ دیر پانی تو دور گزر جائے تڑپن دی سکت مک جائے، پھر مچھلی کدی سجے کروٹ بدل دی، تو انہیں سمجھ آ رہی ہوگی، پھر کھبے، جس سے لئے پاسا پرتن دی سکت مک جاندی ہے، پھر مچھلی چ آخری طاقت رہ جاندی، او کدی منہ بند کر دی، کدی کھول دی، کدی بند کر دی، اس حالت نو حالت تلزو آکھیا گیا، جس لئے منہ بند تے کھولے، شبیر ادھیں جس لئے میں پتر نو بیکھے تے حالت تلزو آئی، پتر دی بے بسی تے میری آنسو روڑے نے، یکدم علی اصغر منہ کھولے، پانی آ گیا ہے، سینے نہ لا کے دینے پانی دادی پہ مانیوں میرا پتر، اینج پتر نو ہتھاں تے چاہے ہیں تے نالو رباب بولی بادشاہ کرم کر دیو، نہیں ٹر سکتا میرا پتر، ہر ماں سجدہ شکر کر چکی، میں رہ گئی ہوں، انہوں لے جو میں توڑی اممہ دی بارگاہ سجدہ شکر کرا، میں ایک شہید دی ماں بن گئی ہوں۔ صابران دا سلطان رنے فرمائے رباب تو پھر رضامندی نال دے رہی ہیں نا، فرمائے میں تے منتا منی نے، فرمائے لے پتروں تیار کر، مل لے، فرمائے پھر آیت مل لانگی، فرمائے نہیں دردان دے قرآن دی سورہ کوثر ہے، اس نو بار بار چمنا ثواب ہے۔ اچھا ٹھیک ہے بادشاہ اگر تو اڈا حکم ہے تو میں پتر نو ودیا کرنا ہے، میں تنہائی چاہی دی کیا کھنا چاہنی ہے؟ فرمائے ناراض نہ وہ، آپ بھی تھوڑی دیر واسطے اپنی بہنہ نو میرے خیمے چو لے کے نکل دو، اولاد زہرہ خیمے چو نکلے نے، میری سین 6 مہینے دا پتر مٹی تے سمایا، 2 کمیزاں پوائیاں نے، چھوٹے جے رومال نال کمر بند بدیا ہے، ایک کالی پٹی متھے تے بننی ہے، جنگجو پیو دی دھیائی پتہ نہیں ماں قدم دے ہتھیار بنوایا، چھوٹے چھوٹے ہتھیار پتر دی کمر نال لٹکائے نے، جی میں سپاہی بنا دینے، سپاہی بنا کے میری سین پتروں اینچ آیا، منہ چمکیا دی اصغر ماں میں میرا پتر تیری، سیدزادی میں کوئی نہیں، تیری وجہ تو اس گھر نال میری نسبت ہے، ساری رات میں ماں دیاں گلاں سنیاں، دل میرا بھی یہی تو جوان ہوندے ہو، امی لیلہ آدھی رہی اکبر تو سونا لڑنے، امی فروا قاسم نو آدھی ہے تو گھوڑے تے چلنا ہے، تو بھی کدی جوان ہوندے ہو، تم ہی آج بابے دی مدد کر دے ہو، میں تنکیہ کن تو تے بول بھی نہیں سکتا، تڑپ کے ماں دے ہتھاں تے آدھے اماں گلہ نیویاں نہ کارا، چھوٹا ہاں تے علی نا، اماں کی آکھنا چاہنی ہے؟ فرمایا پھر ایک کوئی منتی بہان نہیں پانی دا کو نہیں پانی لبنا، پیو تیرا تن لے چلے تکمیل وفا دی خاطر، میرا پتر اتے تن تیر لگنا ہی، ایک کو گل ماں دی یاد رکھیو ماں صدقے، ادا ہاتھ ہلے تیری گردن نہ ہلے، شیعہ بندہ ہو کے ہائے نہیں کرے گا میرا کلیجہ زخمی ہوگا، ماں دے ہتھا تے تڑپ کے آدھا پھر اماں ایک وعدہ تم ہی کر، حاجرہ مانگو سجے کھبے نہ دوڑی،
اما اتھے کھلو کے ویکھی او دا تیر آیا کیویں تیرے پتر جا مرحبا مرحبا بھائی مرحبا بھائی مرحبا بھائی علی دیاں دیاں تیرے تے راضی ہون بھائی علی دیاں دیاں تیرے تے راضی ہون بھائی پتر نو تیار کر کے وارث دے ہتھاں تے رکھیا سی میرے امام پتر دی حالت ویکھی تیاری صابراں دا سلطان رن ہے رک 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 رباب خود تیار کیتے ہی جی مولا دو چولے پوائے نہیں تین پتہ گرمی بڑی ہے پھر میں جیا کیوں دو چولے پوائے نہیں پیرا جب ہے کیا دی جدن دی میں منصوب ہوئی ہیں توڑے نال میں نے کچھ حالات انکشاف ہے میں جاننی ہوں کون اس پانی لبنا انہیں تیر مارنا ہے بادشاہ میں مانا تھوڑا جا خون رڑے گا گردن چھو اتلے چولے تے لگے گا اے لہا کے لے آوے تھلے والا کفن رہا روے کہ کر نہیں تور صاحب رنی تے رو کیا دیئے زندان دیاں اوکھیاں راتا نے میں چولا سمجھ کے سینے لالا میں اگزا جاگو بیٹا تیری ماں رول گئی آفرین آفرین پتر نو چاہ کے 9 لکھ دے سامنے آخ لوگ جتھے میرے امام نے کلام کی تو عمر بن سعد نال ملعون نال اج بھی کربلا جگہ موجود میرے امام فرمائے دو نا عمر بن سعد مجرمہ توڑی نظریں چ میں یہ تو بے قصور ہے دشمنی میرے نالے توڑی بچے نال تے نہیں جنگ میرے نالے کر لو انہوں تے پانی پیواؤ بے غیرت تانا مارے ہے تسی وے کو کتنے حرام زادیاں دی مینٹیلیٹی کی ہے تانا مار کیا دے ہوں بچیاں دے بہانے پانی پینا ہی ادھا منگ کے تیدہ پانی پینا ہی میرے امام کمال تیری کریمی تمہیں حیران فرمائیں ٹھیک ہے اگر تیرے ذہنے میں دے حصے دا پانی پینا ہے اے لے جا میرا پتر لے جا فراتو پلا کے واپس کر دے کتے دے بچے نو آیا گیا کچھ نہیں آدھے نہیں اسی بچیاں نال کو نہیں جنگ شنگ ساڑی ہاں اگر منگے تیسی دے دینے ہیں تو سے ان صورتحال سمجھو اے منگے تے سی دینے ہیں کتے دے بچے نو پاک کئی نہ 6 مہینے دے بولنا نہ منگنا اسی سچے دے سچے ان سے کہ منگے تے دینے ہیں میرے کو لفظ نہیں ہونگے میں وہ کاسی نہیں کر سکا گا جس سے لے آکھے نے اے منگے تے دینے ہیں اس سے لے جڑا حسین جس نظر نال پتر نو ویکھے نا اس نظر اچھ کتنی الچا دا این پتر الوے کہ دن لے اثر گل تیرے تے آ گئی ہوں منگنا ہے میرا پتر کسے طریقے بولنا ہے تڑپ کیا دے بابا تیری قسمیں پھراواں دے قاتلاں کو منگن نہیں ہونا بابا میں لکھ واری مار دین میں اکبر دے قاتلاں کو منگنا موت بھرا دے قاتل کو منگنا ہاں بابا اگر تیرا دین بچ دے تے میں منگنا فرمائے جے منگے تے میرا پتر میری صداقت دی گواہی ہو جائے گی ایتھے رونے فرمائے پھر بابا انج نہیں میں نوتھے لٹا اے جملہ سمجھو میں شروع کراں میرے سنی بھائی بیٹھے نے خدا کرے کسے تا غربت شبیر دی پہنچے فرمائے بابا میں نوتھے لٹاؤ اسکر ایتھے کیوں نہیں فرمائے بابا اے انہ دی نسل ہے جنہ تیرے نانے نو جادوگار رکھے اے انہ دی نسل ہے جڑے آدھن محمد ابن عبداللہ ناؤز باللہ جادوگار ہے اے جادو کر دے تے پتھر بول دینے پتھر بھی کدی کلمے پڑھیں اگر میں ایتھے بولیا نا انہ ہنے اسے دا پتر ہے نا جادو کی تیاز اتھے لٹاؤ بابا میں 2 قدم پیچھے ہٹ جا میں پانی منگا 7 واری شبیر کربلا دی ریت ویکھیے 7 واری پتر دا دیکھے پتہ نہیں کوئی سمجھے گا نہیں سمجھے گا امام دے ہتھا تے تڑپ کیا دے بابا لٹا نا ٹھڈا صاحب ہر کیا دیں توں تے پیا نہ لٹا کی میں لٹاواں توں نرم ہے او گرم ہے رو کیا دے بابا دا سیک کچھ بھی نہیں او دے تانے دا سیک زیادہ ہے لٹاؤ میرا غریب بابا میں لٹا شبیر پتر نو پھر مٹی تے لٹایا ہے میں پڑھ لے ہے تسی سن لے ہے روڑ تپ دیتے 6 مہینے دا پتر لٹا کربلا دی ریت انگارے بن چکی ہے ادھے دین دی خاطر شبیر 2 قدم پیچھے ہٹے نے علی اصغر کروٹ بدلی ہے نکیاں نکیاں کونیاں انج ریتے ٹیکیں ایتھے ہاتھ رکھے ہے علی اصغر جیڑا حملہ کیتا ہے 9 لکھ دے جگری چھپا رہا
حسین دے پتر دا حملہ سنو، قسم خدا پاک دی کلیجیاں چپار نکل گیا، 9 لکھ بندہ رنا ہے۔ ایتھے ہاتھ رکھے نا پہلی باری علیہ سروچہ بولے ایوہ المسلمون انا الاتشان من سلاست ایام، لوکوں میں 3 دن دا تسا جتھے میریاں بہنہ ماما پہیاں سن دیاں تو اڈا وین زیادہ ہوئے، پہلا وین رباب دایا ماں صدقے پھر بول، میں بھی سناؤ میرا بولیاں کی آفرین بھائی، آفرین بھائی، آفرین بھائی، آفرین بھائی، آفرین بھائی، میں صدقے ہوں، میں صدقے، ایک باری پھر بولو میں صدقے، میں ماں سناؤ میرا بولیاں کی میں پیا بول، کربلا بن گئی، کربلا بن گئی بھائی، شبیر پھر پتر نو چاہے، فوج عشقی آج ہلچل مچ گئی، بغیر تیر دے بغیر تلوار دے حملہ حسین دے پتر دا، قسم خدا دی بندیاں دے ہتھاں چوٹ کمانا ڈگ پئیاں نے، کچھ لکھ دینے رون لا پہ یزیدی فوج، انہاں کہ شرم کرو بچیاں نال جنگ کرنے کی، یہ لے کنڈ کیتی نے تو اسے لے کتے دا بچہ عمر بن سعد بجے ہے، حرملہ دے مونڈے ترا کہہ دا کچھ کارو میری جتی ہار گئی ہے، او کچھ کارو میں ہر شہ ہار گیا ہوں، اس پھر کتے دے بچے او تیر چاہیا ہے، جیڑا میدان جنگ حیوانہ نو ماریا جانا، تسی مدھانی ویکھی ہوئی کہ مدھانی؟ یہ مدھانی دی طرح تیر ہے، یہ اس لئے ہتھا نال تیر بنا دے، اس تیر بنایا ہے تے جنگ جوان عرب دے لوگ، انہاں کیا حرملہ بنا لے تے اے تو سارنال وعدہ کر، یعنی جہلیت دے زمانے چنہ ایک کمنٹمنٹ کیتی ہے، اے تیر کسے انسان نو نہیں مارنا، یہ میدان جنگ گھوڑیاں نو ہاتھیاں نو جانوروں نو ماریا جاندہ ہے، اس لکھ دیتا ہے ٹھیک ہے میں نہیں کسے جانور، اے جیسے لے حل چل مچی ہے نا تو اسا کیا حرملہ کچھ کر سکنے تے کر، آج پتہ لگا انہاں دا نکہ بھی علی ہے وڈا بھی علی ہے، اے تے کم اکبر دی جوانی عباس دے بازوان نہیں کیتا جڑا اسکر دی کم سنی پی کر دی، اس پھر ملاؤن دے پتر نے اوہی تیر چاہے جڑا گھوڑیاں نو ماریا، اے اینج رکھے ہے تے شبیر پتر نو چاہیا ہے، یعنی شکریہ دے ادا تے امام حسین پتر نو چاہ کے نا تے شکریہ دے طور تے پتر دمو اصغر تیری مہربان، میرے ماں فرمانے نے میں نے زندگی بارے دکھ نہیں بھولے گا، ادھر میں پتر دا منہ چمن لگا کتے دے بچے تیر مار دے، آغا نسیم صاحب لکھ دینے اگر شبیر دا ہاتھ نہ ہوندہ اصغر نال ہی اڑ جائے، او میں صدقے ہو پاوا، میں صدقے ہو پاوا، او میں صدقے ہو پاوا، علی اصغر دی گردن حسین دے بازو چو تیر پار نکل گیا، مظلوم کربلا اپنا بازو جدا کیتا ہے، 6 مہینے دا پتر ہے، میرا سنی بھائی کوئی سنے تین رسول اللہ دا واسطہ تین آج رومن نہ ہوئے میری کوئی سختی نہیں تیرے نا، گھر جائیں اگر تیری بیٹی تیری بہو تیری ماں دی جولی چھوٹا بچہ ہوئے اس نو کی تھوڑی دیر واسطہ بٹن کھولو میں دی گردن ویکھنی، 6 مہینے دے بچے دی کتنی گردن، ایسے واسطے قائم روندہ ہے، میرا سلام ہوئے اس شہید تے جڑا ایک کان تو دوجے کان تک زبا ہو، شبیر پتر مرے تیر کھے ارادہ کیتے میں تیر چھکاں، اے تیر دی کانے جھت پائے کربلا ہل گئی ہے، دوجہ حلاوہ دیں لگیں 2 ہاتھ ہوتے آگے نے، کون ہے؟ فرمایا رام نال چھکیں دادیاں نو پوترے بڑے، حسین میں بقیے چو آگئی، دین میں لپاسے تے درد بول گئے، شبیر تیر چھکے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ، میں ڈھیر پڑ گیا، میں حکمین کراں، بلا تشبیح پتر نو حسین کھبے ہاتھے اتے ابا کی تھی، خیمے دی اوٹچ خیمے دے پچھلے پاسے سجا ہاتھ متھے رکھے، میرے پیو دی امیر نو عسکر دی ماں غریب دا سلام، تڑپ کے میری سین بارنے کے لیے میں نے سلام کیتا جے، فرمایا کنیزہ نو سلام، فرمایا نہیں تیرا شکریہ ہے،
گودی والا دینا ماں واسطے بڑا اوکھا ہے. تو جھولی چچا دیتا ہے میرا نانے نال وعدہ پورا ہو گیا. رباب تیرا پتر باب الحوائج بن گیا. رباب تیرے پتر دا جھولا خالی ہو گیا. میں وعدہ کر رہا ہوں اس دا خالی جھولا خالی جھولیاں نو اولاد دے گا. قیامت تک ماں اس جھولے کو اولاد منگن گے. رباب تیرا شکریہ. رباب پتے میں کیوں بلایا ہے؟ جی بادشاہ حکم فرمایا کم دو نے میں ہی کلہ ہوں. تو مائیں میں پیوں ہاں. ایک پتر دا جنازہ چاہنا ایک پتر دی قبر بنانا. نانے دی شریعت منع کر دیئے پیوں ماں پتر دا جنازہ بھی نہ چاہے پیوں ماں قبر بھی نہ بنا. رباب میں تین کدی نہ بلاندہ میرا کو نہیں رہ گیا. رباب تسی خیمے چوں بار میں نے بندیاں بہت مارے ہیں. میں نے انہاں بھی مارے ہیں جنہاں کدی کسے رو نہیں مارا. آج میری مدد کرنی ہے. قدمت ہتھ لا کے دی سوکھا آپ کا رو زہرا دا پتر اوکھا میرے سے ملا دے. فرمایا دو بھئی اوکھے نہیں. ایک کی لاش چانی ایک کی قبر بنانی. ہتھ بن کیا دی پھر صبح دے ٹورے ہو. کوئی لاش 2 میل توں کوئی 4 میل توں کوئی 6 میل توں کوئی 9 میل توں. جاندیاں بھی مار دے جے آمدیاں بھی مار دے جے. تھکے ہو پترہ بھیراواں دیاں لاشاں چاہ چاہ کے. جے کنیز دی منوں تے تھوڑا جا بیٹھ جاؤ نالے سائی کٹ لو نالے پتر دی لاش چاہ. قبر فرمایا قبر میں بنا دینی. میرے وطن آلے یا رباب ٹر پئی. قرآن میرے سر تیرا کلے تلوار ماں چاہ کے ٹریے میں قبر بناواں. جیڑا وڈا سابران دا سلطان نہیں 5ویں قدم تے گئی ہے. شبیر دی چیخ نکل گئی. سجیت نال اشارہ کر کیا دینے رباب میری غربت ترس کر. آوڑا لیاں نسلہ کی آکسن ایڈا غریب آئی حسین ماما کولوں پتران دیاں قبرہ مرحبا مرحبا مرحبا. جے ایسا لانی ہے میری غربت دا ایسا ملانی ہے. آ پتر چاہ میں قبر آ بنے سا. شبیر بسم اللہ پڑھ کے پتر دی لاش ماں دے ہتھاں تے رکھی. تُسی شاید نہ سمجھ سکو کوئی ماں سمجھے گی. جدی جھولی کوئی بچہ پہ کھیڑ دے انشاءاللہ او دا جوان چڑھ پوے انہوں سیرے نصیب ہون. صدقہ حسین دے 6 مہینے پتر دا او ماں میری تائید کرے گی جیڑی بچیاں دی جھولی جرک دی ہے. چھوٹا بچہ گھنٹہ آدھ گھنٹہ ماں تو دور روے. جدن ماں کول بچہ آمدہ ہے نکھڑے پتر نو ماں اینج نہیں چین دیاں. قرآن دی قسم موجی آلیا ادھے گھنٹے دے بعد پتر آیا ماں اینج چاند دیاں. او جیڑے ماں دیاں جھولیاں تو نکھڑے ہو شبیرہ دن پتر چار رباب اینج چایا ہے. اصغر دی گردن اینجا پھئیے پھر کھپا ہاتھ سر تلے راکیا دیئے معاف کری تیرے کھیڑن دی رو. مرحبا مرحبا بھائی مرحبا بھائی. آوازاں دے معاف کری بلال تیرے جھولے دی روتائی. منہ تے مورا کیا دیئے دادی اگے شکایت نہ کری وے ماں پانی بھی نہیں پیوا سنگی. اتھے ماں پتر گلہ پہ کر دینی. شبیر قبر پہ بنائیں دے. چوتھے آسمان تے جبریل تاج ملکوتی لہا کے سٹھے ہاتھ بند کیا دے میں بھولنا یا اوہ حسین. جندے پینگے دیاں ڈوریاں میں حلان داریاں فرمایا اوہ حسین یاد ہے میرا اللہ یا موت دے میں مر جاواں یا اجازت دے میں قبر بنا دیا. فرمایا جا میں منع نہیں کردا. میرے وطن آلیا جبریل ٹپے تے چڑھے عباس دی شکل بنائی حسین دے ہاتھ یاترا کیا دے بس کر نوکران دے ہوندیاں قبرہ نہیں بنائی دیاں. شبیر دا آواز آیا میں بھلن علی ماں دا پتر نہیں تو جبریل میں حسین یا شکل نہ بنا یا ٹپا چھوڑ متا زینب باہر. آواز آندے میریاں بہنا عباس مرحبا مرحبا مرحبا. اے کربلا ہے بھائی اے کربلا ہے بھائی. توڑا ماتم قبول ہوئے. میری دعائے جڑے سکھ دیو اللہ تو حیاتیاں لے پتر دے جڑیاں بہنا سکھ دیاں اسی اللہ صدقہ انہاں نو ویرتا ہوئے. مقدیے میری مجلس ماں پتر گلہ پہ کر دینے. شبیر قبر بنا لئی
اینج کر کے شبیر تلوار رکھی ہے، میں پتر لواں ویکھو گے میرے التاں سمجھ آئے گی۔ شبیر ویکھے کھبا ہاتھ ماں دا پتر دے سر تلے، سجا ہاتھ اینج بلا تشبیر، ماں کدی انج ویکھ کدی ایجوے دی شبیر نو پاک ہو گئے، ماں مر جائے گی۔ دھیان ہٹان واسطے آدھے نے رباب تم ماں ہے اصغر دی تے ذرا پتر پرو جھل جھل کے نہیں ماما دہ دیاں پتران دے اتے زخمہ کو اچھا رنیے تیرو کے پیا دیے تسی بانیوں شریعت دے نہیں جرات جو میں سمجھاوا نہیں پیو دفنے دے۔ آفرین بیٹا آفرین، تیرا ماتم قبول ہوئے۔ پکڑنا بھائی، اس نو پکڑنا، حوصلہ کرے میں دو وین کر لوا۔ چملے تے پتر میں دے پر میں کدی ماما بھی رجیاں نے ایلو ماں پتر راتھا تے پیو دیتے رکھے، شبیر قبر دے کنارے بیٹھے، ماں پتر دے کے واپس فرمائے نہیں رباب، اے منا نہیں کربلا ہے، حاجرہ نہیں تو رباب، آسان جی دولت رل کے دفنائی ہے، قبر دے ایک پاسے ماں بہ گئی ایک پاسے پیو۔ اللہ کرے میں نقشہ سمجھا لاؤں، اینج کر کے ماں پہ بھی شبیر انہا للہ پڑھ کے ماں دے ویدیا پتر قبر اچ رکھے ہے، ماں برداشت کیتے، شبیر پیرہ لے پاس مٹی پانی شروع ہوئی، نکے نکے پیر 6 مہینے دے بچے دے پیر مٹی آئی ہے، ماں ویدی رہی ہے، میرے وطن آلے آزانو آتائی رہتا یہ ماں ویدی رہی ہے، شکم تائی رہتا یہ ماں ویدی رہی ہے۔ میں قرآن دی قسم ہے جدن سینے تائی چھپ گئے، نکا جیا چہرہ سامنے آیا ہے، اس لے ماں اپھا گئے ہاتھ رکھ لین، آدھیے تو جان پتر جانی میں تے ماں، مرحبا مرحبا مرحبا، مٹی تے آ مو تے آ مٹی پا، میرے واسچ نہیں ساڑھے بزرگ دا کرنج پڑھ دیاں، شبیر کانڈ کر کے علی اصغر دے منہ تے مٹی پائیے، دفنی گیا اصغر، مگئی میری مجلس، محرم دی مجلس سے ورنہ میں اتھائیں چھوڑ دیندہ۔ کیوں شبیر حسین دے، حسین نے کیوں اصغر دفنایا ہے؟ لاش 72 قبر ہک کیوں بنی؟ اس واسطے میرے وطن آلیا میرا سنی بھائی شبیر جان دیانے نہ سڑیاں لاشاں تے گھوڑے بھجانے نا، باقی سم برداشت کر لے سنے گلشن رباب دی نازک علیے متا پمالی تو بچ دی ہوئے۔ میرا سوال ہے تیرے تے حسین دی مرضی پوری ہو گئی؟ موجی آلے آلے یارہ محرم گزریے، یارہ محرم دی صبح آئیے، بدماش آدھنے لاشاں 72 سر 71 نے، او کتھے گیا جس بغیر تیر تلوار دے میری 9 لکھ نو روایا ہے، ایک سپاہی آدھا ہے گل ڈیگر دوے لائی، پچھلے پاسے حسین کوئی شے پیا چھپا لائی، بدماش بھج دے آگے میرے وطن آلے اللہ شاتے گھوڑے بھج چکے آن، قبران دا نشان مٹ چکائی، حرامی حیران ہو کیا دا کی میں لبا میں اصغر دی قبر حرملہ آدھا ہے میں دسنا 40 گھوڑے سوار میں نہ دے، 40 گھوڑا سوار گیا دا قطارج کھلو جو 40 گھوڑا سوار کھلوتے آدھا ہے 4 گز دینے ہوئے ہتھا چلے لو، آؤ میرے نال زمین اچ مارنے شروع کرو، من قرآن دی قسم نیزے ریت اچ نہیں رباب دے دل اچ پہ لگ دے آن، ادھے نیزے ریت اچ لتھے نے ادھے سکینہ قرآن چاہ کے آ گئی ہے، آدھی ہے میرا اللہ میرا نکاح جیا بھی۔ آفرین بھائی آفرین بھائی آفرین بھائی، بیٹا تیری زندگی ہوئے تو بہنانو نصیب ہوئے، نیزے ریت اچ لہندے آئے، ماں دا دل لہندہ ہے، اس ٹپے نال بطول دیاں نوتے دیاں چادران لتھیاں ہوئی، ایک بغیرت دا نیزہ بھاری ہوئے، حق بندائی گھوڑے تو لہندہ، ہتھاں دے نارے تٹاندہ، تو مسلمان ہے میں سیدہ قرآن میرے سار تے رکھ لے، گھوڑے تو نہیں دتا، کتے دے بچے اتو بے کے ہور زور دیتا ہے، گلشن رباب دی نازک علی نوکے سنان تے آئیے، سکینہ اٹھے گئی ہے جتے بن پاسوالی لاش آئیے، آدھی چاچا ویک
پیا دیے پیا تارا فجا ہردا چڑسی اصغر پہ مرغب نے سن بولی معمول مطابق